تشریف لے آندے نے اپنا کلام ساجھا کرن لئی خیرات علی خیرات صاحب انہاں دی تالیاں اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم ورلڈ پنجابی کانفرنس آل ٹیم نو چاجد بھی پروار جھنگ عبدالرحمان ساجد خیرات علی خیرات حاجی عبداللطیف شہدائی صاحب دی طرفوں السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ کہ انوار جبیت مشک معطر ہے مکھ ملبوس حیا وچ مہربانی انوار جبیت مشک معطر ہے مکھ ملبوس حیا وچ مخمور مجسم زلف کنڈل ہر انگ مدہوش ولا وچ مہربانی اور انمول صفات مکرم دے ہن چرچے عرش الا وچ خیرات مولا عرش بری کائنات مست ثنا وچ وسلام حاضر